رسول کریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم گناہگارم سیاہکارم شفاعت یا رسول اللہ خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ قصوری را دوری کن دوائے درد دوری کن دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ دروشی باواز بلند صلاة و سلام علی اسید یا رسول اللہ قال آلکا و صحابہ یا سید یا حبیب اللہ الصلاة و سلام علی اسید یا نور من نور اللہ قال آلکا و صحابہ یا سید یا خاتم النبیین سب تو پہلے تمام یاران طریقت نو حضور مولا مشکل کشا حضرت مولا علی پاک دے آمد دا مہینہ مبارک ہوئے آپ جدل سادات نے جنہیں بھی جگت سید نے انہوں دا بابے دا نام علی ہے حضرت مولا مشکل کشا حیدر کرار تو کسے پوچھیا کہ حضور اسی باب العلم سانو دسو تو سہی کوئی تواڈی حسرت دل دے وچ رہ گئی ہے آپ فرمایا کہ میریاں دو حسرتاں رہ گئی ہیں وہ پوچھن لگے کہ حضور دو حسرتاں کی تواڈے دل دے وچ رہ گئی ہیں آپ نے فرمایا کہ مینو حضور فرمایا ہے کہ انا مدینہ العلم و علیم بابوا میں علم دا شہر آ تے علی اس دا دروازہ ہے میرے کول جنہ علم آئی میرے کول جنہ علم آئی کسے نے میرے تو پوچھیا نہیں میرے کول جنہ علم آئی کسے نے میرے کول پوچھیا نہیں جنہ میں سخی آئی میرے کول کسے منگیا نہیں شان مولا علی پاک حضور دی بارگاہ دی میں کل لاہور دے وچ محفل آئی رہا تھی تے اوتھے اقبال چشتی بیان کرے پیا کہ حضور فرمایا کہ فاطمہ میرا دل ہے فاطمہ میری جان ہے کہن لگیا کہ میں پھر اس گل تے کیوں نہ گل مینوں کرنی پی گئی ہے کہ ویکھو نا کہ اگر فاطمہ دل ہوے حضور دا تے ویکھو تے صحیح دل دتا کینو ہے اگر فاطمہ حضور دا دل لے تے حضور نے دل دتا کینو ہے اور اگر فاطمہ حضور دی جان ہے تے پھر دسو تے صحیح جان دتی کینو ہے مولا علی پاک دی شان ہے حضرت مولا مشکل کشا ہے دل قرار حضرت امام حسن اور امام حسین لنگر بن رہے ہیں مدینہ شریف دیا گلیاں ہیں اور وسیع لنگر چل رہے ہیں ایک بندہ آیا اس نے لنگر لیا انہیں جب ویکھیا نا مسجد دے وچ ایک بابا جی بیٹھے ہوئے ہیں تے گلی پانی دے وچ سکے ٹکڑے ڈبو کے تے کھا رہے ہیں وہ بچتا ہوا گیا حسین کریم نے کہندا ہے حضور مہربانی فرماؤ مینوں ایک اور دے دیو او اندر بابا جی بیٹھے نے میں انہاں نوں دیوڑا ہے آپ نے فرمایا کہ یار تو کی گل کر رہے او جیڑا اے لنگر ورتیندا پے اسے بابے دا تے سبحان اللہ جیڑا پیتا لوگاں دیا جیباں سے نظر رکھے وہ پیر نہیں وہ پیڑ ہے وہ پیر نہیں وہ پیڑ ہے سانو فخر ہے خواجہ شبیر دے سی خواجہ شبیر دی گل میں یاد آ گئی آپ دے کول ایک سائل آ گیا سائل نے عرض پیش کی تھی ایک بندہ پہلے آیا کہ وہ مجھ دے کے گیا مکھی مجھ دودھ والی حضور اے تواڈے لنگر دے وچ میں دیکھ کے جا رہے ہاں تے مہربانی کرو تے درویش دودھ پیون گے تے دعاواں کرن گے آپ نے کہا ٹھیک ہے انہوں قلعے سے جا کے بن گئے تھوڑی دیر گزری تو ایک سائل آ گیا کہنے لگیا خواجہ شبیر میں بڑا غریب ہوں تو میں آپ بیوی کی شادی کر رہی ہے تو مہربانی فرماؤ آپ فرمایا کہ او میاں مکھیا میاں باندر اٹھو جا کے او مجھ جیڑی ہے وہ دے دیو انہوں نے آخیا حضور
مہربانی کرو دودھ علی ماجیا پر رکھ لینے ہے تے ایک راوی تے گلاب کھلوتی ہے او دے دئیے۔ راجہ شریف فرمایا اچھا دودھ علی او راوی علی دیونی ہے؟ نہیں نہیں اونو راوی علی بھی دیونی ہے تے ماج بھی دیونی ہے۔ شان میرے خواجہ شبیر دی راوی انج نہیں سد شدائی ہوئی۔ اگر جیبا بھرن والے پیر ہوندے نا آپ دا دربار بھی بنوا لوا نا۔ آپ نو دنیا نال تے کدی غرض ہوئی نہیں۔ خواجہ شبیر دی اے شان ہے۔ خواجہ شبیر احمد شاہ صاحب رحمت اللہ علیہ کدی آپ کی جیب نہیں لوائی۔ پیسے تو چلدے ہویا کدی جیب نہیں لوائی۔ اللہ تعالیٰ سب نو سلامت رکھے۔ پیر محمد چراغ شاہ صاحب دی بارگاہ وچ اسی بیٹھے ہاں۔ خواجہ شبیر احمد شاہ صاحب نو انہاں نال بڑا پیار ہے۔ آپ جتھے بھی جاندے ہیں اتھے جڑا بھی مزار ہوندا ہے اس مزار والے نال ڈائریکٹ گفتگو کرتے ہوتے ہیں۔ خواجہ شبیر احمد شاہ صاحب گرداسہ دے سارے جاندے ہو گرداسے پیر نمانے شاہ صاحب رحمت اللہ علیہ آپ ہمیشہ جدو بھی ٹپتے ہوندے ہیں اتھے سلام پیش کرتے ہوندے ہیں۔ جدو آپ اتھے ایک دن گزر رہے ہیں جلدی نال آپ نے جتی سمے تھی آپ جلدی نال اندر وا کے پھر تھوڑی دیر بعد باہر آئے جتی لائی پھر واپس گئے۔ درویشاں آکھیا حضور اسی کدی تانوں ای نہیں ویکھیا کدی پیر نمانے شاہ صاحب دے مزار دے وچ تسی جتی سمے نہیں گئے ہو تسی جدوں بھی گئے ہو جتی باہر لا کے پھر اندر گئے ہو۔ آپ نے فرمایا او یاراں دی گل سی یاراں نال دسنی نہیں او بیلی جڑے آن درویش وی اودوں بڑے سخت ہوندے آن انہاں پھڑ لیا گھوڑے دی مار تے کہنا حضور اسی نہیں ٹرن دیونا جدوں تک دسنا نہیں۔ آپ فرمایا کہ پیر نمانے شاہ صاحب رحمت اللہ علیہ میں ٹپدا پیا ساں تے میرے پیر نمانے شاہ میرا قبر دے وچوں باہر نکل کے استقبال کرن لگیا سی تے میں بھج کے جا کے پیر نمانے شاہ صاحب نو روکیا ہے کہ پیر جی آپ شریعت دیا حدر چڑھنے اے شان ہے اللہ دے ولیاں دی۔ اللہ تعالی سب نو سلامت رکھے خیر و برکت عطا فرمائے۔ اے جڑیاں دو شکلاں نے تین چار بڑے ہی سارے پیار والے اے پیر محمد چراغ دی جڑا ٹیم ہے جنہاں دے جڑا ہے ماسٹر صاحب قاری صاحب تے اے ساڈا اینک والا بھی تے رجب علی او بھی بابا ساڈا بڑی اے سارے بڑا پیار کردے ہیں۔ اے محفل شروع ہی ابو جی کروائی ہے تے اللہ مہربانیاں فرمائے میری اج دو تین محفلاں ہن تے جدو اے ٹائم لین گئے میں کہ یار سارے نو چھڈو ایتھے ضرور جاؤں گا اس فاروق کے ابو جی نے شروع کر لیے۔ اللہ تعالی سب نو خیر فرمائے۔ دلیو اسی معذرت خواہ کہ تانوں اتنا انتظار کروایا کرم نوازیاں ہو جان اللہ تعالی سب نو خیر اور کرم ہو جائے تے ایک واری پھر حضور دا میلاد تانوں مبارک ہو۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد و عزت ہی بیادت کل معلوم اللہ یا پروردگار جو کچھ بھی پڑھے گئے اسے ثواب اپنی پاک بارگاہ قبول و منظور فرما۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ تحفتاً ہدیۃً نذرانۃً عقیدتاً پیش کرنے آ قبول و منظور فرما۔ آپ کے باوجداد والدین کریمین ازواج مطہرات اولاد پاک تمام انبیاء کرام تمام صحابہ کرام تابعین و تابعین خصوصاً شہداء کربلا حضور مولا مشکل کشا حیدر کرار آپ کی بارگاہ پیش کرنے آ قبول و منظور فرما۔ حضور شیخ عبد القادر جیلانی گیلانی رضی اللہ تعالی عنہ اور حضور دا صدقہ تمام اولیاء اللہ کی بارگاہ پیش کرنے آ قبول و منظور فرما۔ پیر محمد چراغ صاحب رحمت اللہ علیہ آپ کی بارگاہ پیش کرنے آ قبول و منظور فرما۔ آپ کے نال آپ کی مشیرہ نے انہاں مائی صاحبہ دی روح نو سالے ثواب کرنے آ قبول و منظور فرما۔ خصوصاً جنہاں نال ابو جی بڑا ہی پیار کرتے ہیں پیر سید اقبال شاہ صاحب اللہ انہاں دی روح نو سالے ثواب کرنے آ قبول و منظور فرما۔ یا اللہ پاک ساڈے پیر اقبال شاہ دا تے پیر محمد چراغ دا آستانہ وسدا رکھ۔ آمین۔
تمام سادات کرام حضور پیر محمد چراغ شاہ صاحب یار اولاد بچے نے سب بچے ہیں حضور دا سچا سب دے تے اپنا فضل سب نو خیر و برکت سارے آن والے نو خیر و برکت اے ساڈے راوی دے جڑے ویلی ہیں حضور تواڈے نام تے بیٹھے ہیں حضور دا سچا انہاں تے اپنا فضل فرما انہاں نو خیر و برکت عطا فرما پیر محمد چراغ دا صدقہ کسے نو خالی نہ مڑیا ہے سب دیاں خالی جھولیاں نو بھر دیو اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر خصوصاً پیر اقبال شاہ صاحب دے بیٹے پیر صدی شاہ اور اے سب زدگان اور سارے آنے خیر و برکت آمین حضور دا صدقہ آجی آجی عمر دراز اسے تندرستی ماسٹر جعفر صاحب تے آئے کاری سلطان صاحب سارے رجب علی تے ساڈے بابے دا مچھا والے دا کی نام ہے بابا فلک شیر سارے بیلیاں نو ساری کمیٹی نو کسے لکھ پایا کک پایا پیر محمد چراغ تے سارے نو ویندے پے حضور دا صدقہ سب نو خیر و برکت خصوصاً جڑے ساری مائی پردے دے وچ بہ کے انی سونا انتظام چلائی بیٹھی ہے حضور دا صدقہ ساری مائی نو خیر و برکت مہربانیاں فرما اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر امداد کن افتاد کن ازرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر الہی خیر گردانی بحق شاہ جیلانی الہی خیر گردانی بحق شاہ جیلانی الہی خیر گردانی بحق شاہ جیلانی گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کامل آرا رہنما گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید گناہ گارم سے آکارم شفاعت یا رسول اللہ خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ قصوری راہ دوری کن دوائے درد دوری کن دلم تاریخ نوری کن شفاعت یا رسول اللہ الہی میری سب دعائیں قبول ہو صدقہ پیر شبیر منیر دائم الحضوری میرے پیر وصل اللہ تعالیٰ اللہ آخر خلقی محمد والی اجمعین برحمت کی آرامت نماز اثر جلد نہ دے رہے ہیں اذان ہوگی اذان ہوگی اذان اردو نماز ہوگی